تے نالے تہاڈے نال ہور وی اک چیز دکھاواں، شیئر کراں۔ آہ دیکھو ماشاءاللہ، اکو جیہی رضائی وی اے، نال کشن وی اے تے نگھی رضائی اے۔ تے ایہنوں میں نا ہلے استعمال نئیں کیتا، اوداں دی اوداں ای نویں پئی اے پورے۔ تے میں کہیا کہ نا ہن جدوں اللہ پاک سانوں اپنا گھر دے گا نا تے انشاءاللہ اوتھے اسی بیڈ لواں گے تے اتے پورا سیٹ جیہڑا نا وچھاواں گے۔ ایہہ واہ بھئی واہ، اسی ہنی انتظار کر رہے سی امی دا۔ لو جی، آہ شاپر شوپر کاہدا پھڑیا؟ نئیں، کوئی گل نئیں، کوئی بات نئیں، کوئی ملن نئیں، کوئی جلن نئیں، کی خیر اے؟ بدل گئی ایں؟ نیا چا، ایتھے ہتھ رکھ۔ لے، کتھے گئی؟ ظہور کے لے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردی آں سٹارٹ۔ تے ہن جی سردیاں آ گئیاں وا تے ٹھنڈ بہت زیادہ ہو گئی اے۔ تے ہن جیہڑا نا سردیاں دے کپڑے شپڑے آ، کوئی جراباں وغیرہ، اوہ جیہڑیاں نا کڈھ لینے، کیونکہ اوہ ہیگی آ پیٹی دے وچ۔ تے نال جیہڑا کوئی ایکسٹرا کپڑے ہون گے نا، یعنی کہ جیہڑے جنت دے چھوٹے ہون گے، اوہ وی کڈھ دینے آں۔ تے باقی پرانے کپڑے اوہناں نوں میں کہیا سائیڈ تے کر کے نا فیر اک چھانٹی ہو جائے گی۔ تے جنت گل نوں وی بڑا اوکھا سلایا وا، میڈیسن دتی آ، دے کے تے سلا دتا، اوہناں نوں نیند وی آ گئی ایہنوں۔ تے ہن سکون نال ستی پئی اے، نگھی کر دتی اے، کمبل اپر دتا ہویا۔ السلام علیکم میری یوٹیوب فیملی جی۔ اج تسی دیکھیا تندور دا وی اسی ڈھکن کھولیا، وچوں شاپر شوپر کڈھے ہوئے۔ تے اج ساڈا جی جیہڑا نا کلیننگ ڈے اے، کیونکہ اندروں وی ساری صفائی کرنی اے، باہر دی وی ہوا وی جیہڑی اوہ چل رہی اے۔ سسٹر نے کمنٹ کیتا سی کہ بھائیا تسی کرسیاں کتھوں لئیاں سی؟ ایہہ کرسیاں سسٹر ساڈے کول ایتھے خان لوک آؤندے آ، اوہ دیندے آ سال دے کارے تے، تے سال دے کارے تے اسی لئیاں سی پچھلے سال، پچھلے توں پچھلے سال۔ اک سسٹر دا کمنٹ آیا سی کہ بھائی آپ لوگ کھاتے پکاتے نہیں ہیں۔ نہیں جی سسٹر، ہم لوگ کھاتے بھی ہیں، پکاتے بھی ہیں، صفائی بھی کرتے ہیں، پیٹی بھی کھولتے ہیں، ہم سردیوں کا سامان بھی نکالتے ہیں۔ تے اج انشاءاللہ تعالیٰ جی اسی پکاواں گے وی، کیونکہ ولاگ دے وچ تھوڑی بہت کوکنگ جیہڑی نا اوہ اچھی لگدی اے۔ ایہہ کی اے؟ پکھی۔ پکھی اے؟ ساکساں میریاں کڈھیاں؟ ساکساں کڈھ لا۔ ہیں؟ تے میں ہوئی آواں۔ فی الحال میں کہیا کمبل کڈھ لئیے۔ ہاں، ایہہ نہ نا کمبل کڈھ، دوجا کمبل کڈھ۔ ایہدا کوئی فائدہ نئیں، ایہہ چھوٹا وا۔ نئیں، ایہہ صحیح اے۔ نرم، مطلب کہ زیادہ۔ تے دوجا وی کڈھ لا نا، چلو بندہ تھلے پا دیندا کڑی دے تے۔ تے میں ہوئی آواں اودھروں امی ولوں، ہیں؟ ٹھیک ہو گیا؟ جے امی آؤندے ہوئے تے لے آواں گا۔ تے کہنا میں رہنا، تے میں کہیا چلو رہ لین گے۔ ٹھیک ہو گیا۔ پہلے شاور کرن لگا، شاور کر کے نہا کے فیر جاواں گا۔ پانی میرا بھریا گیا بالٹی چ۔ کدو کی ریٹ نیں؟ آہ کدو کی ریٹ اے؟ کدو ہیگے آ، گھٹ ریٹ دساں، ودھ دساں؟ ہاں، ریٹ پورا دس نا۔ بھیا ہیگا 50 روپے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ ویہڑے دی صفائی کر ای لئی توں ہوا دے وچ؟ ہور؟ صفائی وی کر لئی، جھاڑ پونجھ وی کر لئی، پوچیاں وی لا لئیاں، صرف کمرہ رہ گیا، کوئی کمرے چ کھلارا پیا اے۔ اچھا، اچھا، اچھا۔ جنت گل نے تینوں کرن دتا؟ ستی پئی سی، تاں ای تے کم کیتا۔ ستی ہوئی سی جنت گل؟ ہور؟ واہ بھئی واہ، واہ۔ امی تاں جی اپنی مرضی نال آن کے کہندے، تے سبزی میں رستے چوں لے لئی، میں کہیا جیہڑا نا سبزی لئی جاواں۔ ٹھیک اے نا؟ ٹھیک ہو گیا۔ اوہ جیہڑی سسٹر نے کمنٹ کیتا سی نا، سسٹر جیہڑی نے کمنٹ کیتا سی نا کہ آپ لوگ کھاتے نہیں ہیں، پکاتے نہیں ہیں۔ میں کہیا اوہنوں دس دے سسٹر، اسی سال دا روزہ رکھیا سی، ہن اج کھولنا وا۔ کی بنانا کی اے؟ ایہہ شلجم لے کے آیا، آلو لے کے آیا، ٹماٹر سستے ہو گئے، 300 روپے کلو ہو گئے، تے میں پائیا لے لئے۔ اچھا۔ دھنیا، مرچاں، ادرک، لہسن، اک اک ڈلی لہسن دی لئی اے، تھوڑی جیہی ادرک لئی اے، مرچاں تھوڑیاں لئیاں، دھنیا لیا بس۔ ٹھیک ہو گیا۔ ہاں، تے بسترے بسترے سردیاں دے صاف صوف کر لئے، کڈھ کڈھ لئے؟ ایتھے اوہی کرنا، چارپائیاں جھاڑ کے نا، تے فیر اتھے لیا کے رکھ دے۔ مقدس، جنت نوں دوائی وی دین the time ہو گیا۔ ہاں، 3 وجے دینی سی دوائی۔ میں کہیا 3 وج گئے؟ نئیں وجے اجے۔ پتہ نئیں، ٹائم دیکھیا نئیں۔ ٹائم ہن، ہاں سچ، ہن میں نماز پڑھی اس ظہر دی، 1:30، 1:45 the time, 3 وجے دوائی دینی۔ ٹھیک اے۔ الارم لا لو نا، کم چ نئیں چیتا رہندا۔ الارم وجے گا، پتہ چل جائے کہ دوائی دینی۔ اوکے۔ جنت نے جی بہت تنگ کرنا شروع کر دیا ہے۔ ہیں؟ اور؟ صحیح اے نا شلجم آلو؟ زبردست۔ کیونکہ شلجم آلو جیہڑے نا بڑے مزیدار بندے، اس واسطے مینوں ایہی نظر آئے نا۔ پہلے شلجم ہوندے سی دوجے یلو جیہے، اوہ نہیں میں لئے۔ ایہہ شلجم اج میں دیکھے تے میں کہیا یار ایہہ لے جانے آں۔ صحیح۔ الحمدللہ جی، سبزی میں کٹ کے رکھ لئی اے۔ تے موٹر میں چلائی اے تے نا بجلی گھٹ اے تے موٹر جیہڑی اے گوں گوں کردی۔ میں کہیا چل گوں گوں کری جا تے میں بند کردی آں۔ تے میں نا بسترے جیہڑے اوہ چک کے تے جھاڑ پونجھ کے نا میں سیٹ تے کر لاں، کیونکہ فیر بعد چک کے ترتیب نال اندر رکھنی نا اوہ سوکھی ہو جاندی۔ اس کر کے میں چیزاں جھاڑ جھاڑ کے اندر ہی ایتھے لئی جانی آں۔ تے نالے تہاڈے نال ہور وی اک چیز دکھاواں، شیئر کراں۔ آہ دیکھو ماشاءاللہ، اکو جیہی رضائی وی اے، نال کشن وی اے تے نگھی رضائی اے۔ تے ایہنوں میں نا ہلے استعمال نہیں کیتا، اوداں دی اوداں ہی نویں پئی اے، پورے بیڈ دی اے۔ تے میں کہیا کہ نا ہن جدوں اللہ پاک سانوں اپنا گھر دے گا نا تے انشاءاللہ اوتھے اسی بیڈ لواں گے، اوہدے اتے پورا سیٹ جیہڑا نا وچھاواں گے۔ تے ایہہ جیہڑے ایہنوں کہندے قالین وچھا کے تے اوہدے اتے رکھی دے کشن، ایہہ والے بڑے بڑے۔ ایہدے اپر نا جنت وی پوری آ گئی سی، میں جنت نوں لٹا دتا سی پہلے۔ جنت کھیڈیا کرے گی ایہدے نال۔ گھسدا وا تے میں نا ایہنوں بڑے شوق نال رکھیا ہویا وا۔ میں کہیا انشاءاللہ اپنا گھر دے گے نا اللہ میاں، تے اودوں میں ایہہ چیزاں نوں استعمال کروں گی۔ فی الحال میں ایہناں نوں سنبھال کے رکھ لینی آں۔ الحمدللہ جی، جیہڑیاں رضائیاں اتے لینیاں سی نا، اوہ کڈھ لئیاں میں سائیڈ تے، باقی جیہڑیاں نا وچ پیٹی دے جوڑ دینی آں۔ مٹی وی نا بہت زیادہ ہو گئی سی ایہناں دے وچ، تے اوس جھاڑ پونجھ کے نا تے فیر میں کہیا ہن رکھ دینی آں کہ مٹی گھٹا وی نکل گیا۔ لو جی، ایہہ رضائی جیہڑی اے نا، جدوں جنت گل ہوئی سی نا، اوہ ہاسپٹل سی، اودوں نا ایہہ لے کے آئے سی نویں، تے اودوں فیر اوتھے استعمال کیتی سی، نال ہی لے گئے سی۔ تے فیر اس توں بعد جیہڑا نا ہاسپٹل توں بعد جدوں گھر آ گئے، فیر ایہنوں دھوا سوا کے نا تے رکھ لیا سی۔ تے جیہڑا ہن شاپر اے نا، اگر شاپر سمیت رکھوں گی نا، فیر تلکدے آ بسترے تے، ایدھر اودھر ہو جاندے، کھلر جاندے۔ اج جی اسی ہانڈی بنان لگے سی تے جیہڑی بجلی اے جی، ایہہ وی تھوڑی ہو گئی، موٹر چل ہی نہیں رہی۔ آہ، ایداں اودوں ہی ہوندا جدوں بجلی گھٹ ہووے۔ اک کشن گھٹ آ، پنج گدیاں نیں، چار ہیگے۔ اک، دو، تن، چار، پنج، چھ۔ تے جیہڑے نا کشن جیہڑے آ بنائے تے نال گول تکیے دے تے سرہانے دے چھاڑے۔ تے نا ایہہ میں سارے سیٹ جیہڑا میں تیار کروا کے رکھیا وا اپنے گھر چ۔ انشاءاللہ جدوں اللہ پاک دے گا نا تے اودوں میں ایہہ سارے استعمال کروں گی تے فیر گھر نوں ایہہ سوہنے ہر چیز سجاوٹ کراں گے۔ فی الحال تے صرف کشن، گول تکیے تے سرہانے نیں نا، تے میں ایہدے نال دی نا چادر وی بنوانی اے، فیر اکو جیہا سیٹ فیر سوہنا لگنا۔ ایہہ نہ ہووے چادر ہور تے سرہانے ہور، فیر نہیں سوہنا لگے گا۔ کل جیہڑی نا میں دیہاڑی لائی اے سیف الماری تے، سیف الماری سیٹ کیتی، کپڑے شپڑے ہر چیز سیٹ کیتی۔ تے اج جیہڑی نا میں پیٹی دی واری کر لئی۔ میں کہیا ہن پیٹی وی جیہڑی نا کر لینے آں، فیر گھر نوں صحیح سیٹ ہونا وا۔ باقی صفائیاں سفوئیاں تے میں کر لئیاں الحمدللہ، صرف آہ کمرہ رہندا سیگا، کیونکہ ایتھے سارا سامان کھلریا پیا نا، اس لئی صفائی نہیں کیتی ہیگی۔ لو جی، باہر بیل ہوئی اے لگدے۔ آئیے، واہ بھئی واہ، اسی ہن ہی انتظار کر رہے سی امی دا۔ لو جی، آہ شاپر شوپر کاہدا پھڑیا اے؟ جی، کوئی لفٹ نہیں، کوئی گل نہیں، کوئی بات نہیں، کوئی ملن نہیں، کوئی جلن نہیں، کی خیر اے؟ بدل گئی ایں؟ نیا چا؟ ایتھے ہتھ رکھ۔ لے، کتھے گئی؟ ظہور کیلے؟ پکی گل اے؟ ایں اور میرے لبوں کر۔ میں پھر امی کتھے جے راتی تے تسی۔ لو جی، الحمدللہ، ہن لائٹ آئی مقدس فل۔ امی دی گل سنی، آکھے میں تاں تہاڈے کول رہنا ہی نہیں، میں بدل گئی آں۔ صبح گیا وی آں، امی نوں پچھیا وی ہے تے امی کہندے میں شام نوں آپے آ جاواں گی، دل کیتا تاں ظہور مینوں چھڈ آئے گا۔ ہن کہندے کہ توں تاں پھیرا ہی نہیں ماریا۔ سن لا گل۔ چیتا بھل جاندا۔ ایہہ تاں امی دا ذہن ہیگا۔ ماشاءاللہ جی، دادی پوتی لگی ہوئی آپس وچ۔ سانوں ٹینشن کوئی نہیں، اگے اسی کم ہی بڑا اوکھا کر رہے سی۔ موٹر چلا کے دیکھنے آں، بسم اللہ الرحمن الرحیم۔ او چل پئی۔ اگے جی موٹر جدوں کرنٹ تھوڑا سی نا، موٹر دا بٹن تھلے کردا سی تے ایہہ بلب بند ہو جاندا سی۔ شاپر جیہڑے کپڑے کپڑے پین نا، اوہ ایس بیگ چ رکھ، ایس بیگ چ رکھ۔ ہن خالی بیگ نیں، ایہہ وی وچ پئے ہوندے، شاپر وی پئے ہوندے۔ ایہناں چ چیزاں پاویں گی تے تیرے سپیس ودھ جائے گی پیٹی دی۔ ہن اوہ ویکھ، فل ہوئی پئی پیٹی بالکل۔ جو بسترے نالوں زیادہ تکیے نیں، 15-16 تکیے نیں اپنے کول، ہے نا؟ شکر الحمدللہ جی، کمرے دی میں ساری سیٹنگ کر لئی، سامان سارا میں جوڑ لیا وا تے گلو نوں وی میں سوا دتا وا تے ہن گوڑھی نیند ستی ہوئی آ۔ تے یقین کرو، تھکاوٹ اینی زیادہ ہو گئی اے نا، کیونکہ میں اج نا کم وی بہت کیتے، جداں صفائیاں وغیرہ وی باہر ساریاں کیتیاں۔ ہوا چلدی سیگی تے فیر وی میں صفائی کر دتی۔ میں کہیا صفائی ضروری اے تے گھر سوہنا لگے گا۔ تے کمرے دے وچوں میں صرف ہجے میری صفائی رہندی اے، کیونکہ میں نا اج پیٹی دی وی صفائی جیہڑی کیتی، چنگی طرح جھاڑ پھوک کیتی اے۔ ہن نا عمران دا نا منت ترلا کیتا وا کہ نا تسی نا روٹی جیہڑی ہن تندور تے لیاؤ، کیونکہ ہن میرے کول کوئی کم نہیں ہوندا ہیگا۔ ہن میں بہت زیادہ تھک گئی آں، تھک تھک۔ ہن تھکاوٹ دے نال نا کوئی سمجھ نہیں آندی پئی۔ تے نالے نا زکام وی آ، بخار وی آ، تے اس کرکے نا زیادہ طبیعت خراب آ۔ مینوں وی بخار آ تے امی وی سر بنھ کے نا تے لیٹ گئے آ کمبل دے وچ۔ تے نالے نا اسے دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے آں۔ امید کردے آں میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آیا گا۔ ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے۔ اپنا اور اپنی فیملی دا بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔